بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تمام دوستوں کو خوش آمدید کہتے ہیں اپنے یوٹیوب چینل پہ، اس دعا کے ساتھ کہ آپ جہاں رہیں خوش رہیں اور دوسروں میں خوشیاں بانٹتے رہیں۔ دوستو، آج کی ویڈیو میں ہم آپ کی ملاقات کروائیں گے ایک 80 سالہ محترم بزرگ سے، جو 80 سال کی عمر میں بھی اپنا کام خود کرتے ہیں۔ وہ جانوروں کے لیے چارہ 80 سال کی عمر میں بھی خود کاٹتے ہیں۔ آپ کو ہم ویڈیو میں دکھائیں گے۔ تو چلیں ویڈیو سٹارٹ کرتے ہیں، چاچا امانت علی سے ملاقات کرتے ہیں۔ اس سے پہلے دوستو، آپ سے گزارش کہ اگر ابھی تک آپ نے ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ہمارے چینل کو ضرور سبسکرائب کر دیں۔ اگر آپ پہلے سے ہمارے سبسکرائبر ہیں تو ہم دل سے آپ کے شکر گزار ہیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چھڈو پرے، اوہ میں بن کے۔ ایدھر ہو جاؤ۔ لو۔ بہو تسی۔ کھچ کے۔ سناؤ، کنی کو عمر ہو گئی جے؟ 80 کو سال۔ 80 سال۔ تے بہہ جاؤ، بہہ جاؤ سکون نال۔ تے جدوں پاکستان بنیا، کوئی ہوش ہے؟ ہاں۔ کنی کو عمر سی اودوں اپنی؟ کوئی نہیں ہے، 12-13 سال۔ ماشاءاللہ۔ تے اپنا ذرا تعارف کراؤ، ناں کی اپنا؟ امانت علی۔ تے کیہڑا پنڈ جے؟ دیولی۔ والد صاحب دا کی ناں جے؟ اللہ رکھا۔ تے لمبڑدار۔ اچھا، ماشاءاللہ جی۔ تے ایدھر دے بشندے ہو یا اودھروں آئے ہو کتوں؟ اودھر دے وی ہاں تے ایدھر دے وی ہاں۔ اچھا۔ اودھر دا کیہڑا پنڈ جے اپنا؟ نویں دیولی۔ نویں دیولی۔ اچھا، تے ایہہ پرانی دیولی ہے؟ ہاں۔ اچھا۔ تے اوہ پنڈ اوتھے اجے وی موجود ہے؟ ہاں، موجود ہے۔ تے بچپن دے جیہڑے تہاڈے کوئی سنگی ساتھی ہن، تہاڈے نال لنگوٹیے تہاڈے؟ ہاں۔ اوہناں دے ذرا ناں لوو۔ بتھیرے ہن۔ لو، کسے دا ناں لوو۔ مینا، سلام۔ تے بچپن جیہڑا تہاڈا گزریا، اوہ بچپن تہاڈا کتھے گزریا ہے؟ ایکڑی دیولی گزریا یا اوہ دیولی گیا۔ ایسے دیولی چ؟ ایسے دیولی چ۔ اچھا۔ تے کوئی ایسے وی گھر ہے سن جیہڑے غیر مسلماں دے، جیہڑے ایتھوں تر گئے دے نیں؟ پہلے کوئی ایتھے رہندے ہون، ہندو، سکھ؟ بڑے چلے گئے دے نیں۔ تے جیہڑے بچپن دے کوئی سنگی ساتھی ہن، کسے دا ناں لوو۔ جیہڑے اوہ ہندو ہن، بھاویں کوئی کھتری سن، بھاویں جیہڑے تہاڈے لنگوٹیے یا بچے ہن، تہاڈے دوست نہیں وی سن، کسے دا ناں جاندے ہو، ناں لوو کسے دا۔ اوہ ناں ہن سن 47 ہے۔ اوہ اک ہوندا سی روڈا۔ ٹھیک ہے، روڈا۔ روڈا لوہار۔ ٹھیک ہے۔ اوہ لوہار سی۔ اچھا۔ اک سی اپنے کھتری سی اوہ۔ اوہدا کی ناں ہے؟ کنج لال۔ کنج لال؟ ہاں۔ اچھا۔ ہور ناں لوو۔ کنج لال تے اوہ فیر اوہ سی اپنے سردو۔ سردو، اچھا۔ ہاں۔ تے کچھ ایسے لوک وی ہن جیہڑے اودھروں آئے نیں، تہاڈے پنڈ رہے نیں اس ٹائم پناہ گیر کوئی، جیہڑے ریاستی ہون، کوئی اودھروں آئے ہون؟ ہن۔ اچھا۔ اوہ اس ٹائم کوئی اوہناں چوں بزرگ ہے کوئی گھر؟ اوہناں دا ہے اک۔ کی ناں جے اوہدا؟ اللہ رکھا۔ اللہ، اوہناں دی کنی کو عمر ہو گئی تقریباً؟ اوہ بابا، اینی کو عمر ہو گئی ہے، 80-85 سال۔ ٹھیک ہے۔ زیادہ سو ہو گئی ہے۔ اسیں انشاءاللہ اوہناں نوں وی آپے ملنے آں۔ ہیں؟ اوہناں نوں ملنے آں آپے انشاءاللہ اسیں۔ ہاں۔ اچھا۔ اوہ رکھا لوہار جے، جیہڑا اوہدی، دیکھو، گلاں تے صحیح کرے گا، ٹھیک ہے۔ کدے کدے ڈگ لا جاندا ہے۔ چلو کوئی گل نہیں، عمر دے مطابق ہے نا۔ تے سانوں ذرا دسو کہ جدوں پاکستان بنیا، تہانوں کیہڑی گل یاد آ اوندی؟ گل یار بتھیریاں پئی، دیال سنگھ ماریا سی باغ دے وچ، فیر ایتھے نوگراں دا صوبیدار ماریا سی اک۔ اچھا۔ بسنتر چ۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے اودوں کساں دے حالات سن دیولی دے، تے اس ٹائم جیہڑی دیولی ہے، ایہدے کساں دا کنا فرق ہے ایہدے وچ؟ اودوں چنگے لوک سن۔ اچھا۔ ہن وی چنگے ہی نیں۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے والد صاحب دا کی ناں دسیا جے؟ میرا؟ ہاں جی۔ اللہ رکھا لمبڑدار۔ اچھا، تے اوہ کی کم کردے سن؟ زمیندار آ، ایہہ بمبی ہے میری لگی دی۔ تے کنی کو ماشاءاللہ زمین اپنی؟ ایہہ کوئی ساری زمین کوئی بھین دے حصے وی آ گئی اے، ساری زمین 12-13 کلے اے۔ تے کدے سکول جان دا موقع ملیا؟ پڑھے او سکول، کدے گئے او؟ نہیں، سکول جان دا موقع ملیا سی۔ اچھا۔ پر ایم کی سکولے نہیں گئے۔ اچھا۔ نٹھ بھج جانا، راہ چ کھیڈدے رہنا۔ ٹھیک اے۔ تے جیہڑا اوس ٹائم the تہاڈے پنڈ دا لمبردار سی، اوہدا کی ناں اے؟ اسیں جدی پشتی لمبردار آں۔ اچھا، تہاڈے والد صاحب لمبردار سن، ہیں؟ ہاں۔ ٹھیک اے۔ اوہ تسیں نہیں جاندے، اوہ جیہڑے ایتھوں دا میجراں نوں جاندے او؟ چک والے؟ ہاں۔ ہاں جی، ہاں جی، جاننے آں۔ اوہ ساڈے سکے نیں۔ اچھا، اچھا۔ ساڈے نانیاں دے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ساڈے نانے نال ای جلال۔ اچھا۔ ست حج کر کے آئے تے اٹھواں جانا سی کرن تے فوت ہو گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں۔ تے کدے ایہہ ریاست چ کدے کسے پنڈ چ جان دا موقع ملیا؟ کتے ویاہ، کتے برات، کتے کوئی شکار تے، کتے میلے؟ نہیں، ہن نہیں۔ پہلے، پہلے، پہلے؟ پہلے ویاہ گئے ساں۔ کیہڑے پنڈ؟ ننگے۔ ننگے۔ ہاں۔ تے ہور کنے کو پنڈاں نوں جاندے او ادھر؟ کیہڑے کیہڑے پنڈ، کسے دا ناں لوو، کنے کو پنڈاں دا ناں آندے نیں؟ ایتھوں ہور کسے پنڈ نہیں گئے۔ بھگور اے، ایہہ پرے گھوڑ چڑھی۔ ٹھیک اے۔ ہاں، ننگا ماجرا اکو ای اے۔ ٹھیک اے۔ ہاں۔ بتال۔ بتال کنی کو دور اے؟ بارڈر دے نال اے۔ اچھا۔ بتال۔ اچھا، ٹھیک اے۔ تے ایتھے کوئی بتال دا بندہ ہے تہاڈے پنڈ؟ نہیں۔ ہاں۔ جنڈیالے بتال دے نہیں۔ ہور پنڈاں دے، ماجرے دے نیں اوہ۔ اچھا۔